الذي أنزل فيه القرآن شان تيريت رب بدهاني كيتا جنان عدب احترام تيرا ونواز تهنيدا آهن يان الودائي ساتا سلام تينو گردن آسن عدب تھی گردن عدب تھی اسا چکائی آنے محمد شریف دائے توفہ قلیل حاضر جو تیری شان وچ ناتا بڑا ہیاں نے پڑھو لا اپنی جماعت نو ٹوٹن نہیں دتا اپنا قرآن مجید سنیا ہے میرے ذوق نو صحیح سلامت رکھیا ہے میری دعا ہے رب دی ذات تانوں کلاں وی صحیح سلامت رکھے ہمیشہ ہمیشہ دے واسطے میری جماعت نو خدا دی ذات خوش رکھے شاد آباد رکھے انہاں نوجواناں دے اللہ کریم مال جان اولاد ایمان وچ برکتاں دے اضافے فرمائے جنہاں باہر دے ملک دے وچ رہ کے اور اپنی خدمتیں جڑیاں سی وہ بستی وچ بھیجیاں میری بھی خدمت اللہ دی رضا واسطے کیتی کسے دنیا دا میرے نال کوئی رشتہ کوئی دنیا دا واسطہ نہیں جے دے واسطے میری خدمت کیتی جو بھی انہاں خدمت کیتی ہے کسے نے ٹوئل دے اوپر کیتی ہے کسے نے چشمے دے واسطے کیتی ہے کسے مسجد واسطے کیتی ہے کسے کسے مقام واسطے کیتی جتھے بھی کیتی ہے ہر ایک نے اپنے والدین چھڈ کے اس تو علاوہ ہر ایک نے بھی جو خدمت کر کے بھیجی ہے وہ اپنی قوم دے واسطے اور نیک کماں دے واسطے نیک ارادے سمجھ کے کیتی ہے اس واسطے میں انہاں واسطے بھی دعا گواں انہاں دیاں خدمتاں سانوں پہنچ گئیاں پیش کردے نے اس بندے دے 2 روپے ایک بندے دے 2 روپے ایک ٹوپا کنک دے 2 روپے نے پونے دو نہ سمجھو کئی جڑے نے اس ٹوپے تو کٹ بھی سانوں ٹوپا جڑا پونے دوہاں دا بھی لب جاندا ہے مثلا نبیاں دا بھی کنک لب جاندی ہے 2 روپے اس واسطے رکھنے چاہیے نے کہ 2 روپے دے نال انسان جڑا جے انہاں ود اپنے ال جڑا رہ جائے مطلب نو خرکتے نے پھر بوجھ ہل کدے نہیں تکیا جس سے میں شکت نال تہاڈے سامنے کھلونا تے شکت نال روپیہ نو پار لا کے تک دبئی تو آ رہے نے لیبیا تو آ رہے نے باہر دے ملکاں چوں آمدے نے کہ نہیں پئی بھائی جی میرے جی بےکار آدمی واسطے آ سکتے ہیں اور جنہ دے یار دو دو ترے ترے پتر نے تو ہم شک کے نہیں شک اس واسطے جد دعا منگو تو دعا منگایا کرو یار دا عشق عطا فرما یہ عشق جڑا دنیا دے قدم چمدی ہے جس من دل وچ وچ کا پچھاو نہ پہنچ سکو پر تو عید دے دل کی کرن مرد ہوے یا عورت ہوے عورتاں جڑیاں ساڈیاں بہناں تیاں نے او تے ایتھے آمدیاں نے بہناں دے گھر دے وچ او وی جڑی گلی وی چاہن اس گلی نو پھر تبدیل کر کے جانا نے مرد بھی آمن تے انہاں گلیاں نو تبدیل کر کے آمن عورت واسطے عید دے پڑھن دے جان دا کوئی مسئلہ نہیں لیکن ایتھے اسی مرد بھی پڑھنے ہاں عورتاں وی نے ایک قوم دیاں نے ایک گھر دیاں نے ایک قبیلے دیاں نے ایک خاندان دیاں نے جس طرح ساڈے نال ساڈے چ کوئی غیر بندہ بل ہو اے وی چڑھ گیا 29.5 یا 30.5 بن جان جے انہیں بخشنا ہے تے 30 یا 29 نال ہی بخشنا ہے